بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی سیدنا محمد و آلہ و عترتہ بعداد کل معلوم لک۔ استغفر اللہ الذی لا الہ الا ہو الحی القیوم و اتوب الیہ، یا حی یا قیوم۔ میں جی تہاڈا بھرا جاوید اقبال چٹھہ، پنجابی سانجھاں توں۔ تے اوہ محفل جیہدے وچ اللہ اور اوہدے رسول دا ذکر نہ کیتا جاوے، اوہ اک مردہ محفل ہوندی اے۔ اج اسیں اک پنڈ چ آئے آں تے پنڈ دا بڑا ناں اے اس علاقے دے وچ، 186 مراد گھرانیاں دا پنڈ اے۔ بڑے چودھری جٹ نیں، بڑے تگڑے جٹ نیں تے مہمان نواز وی نیں تے یاراں دے یار وی نیں۔ گل بات کراں گے ایہناں نال اس پنڈ دے حوالے نال وی اس ریاست چ کدوں آئے، کدوں آن کے آباد ہوئے تے کی کی دکھ بھوگے ایہناں نے، ایہناں دے وڈیاں نے۔ میں دسدا جاواں، ساڈا اس گھر نال بڑا وڈیاں توں تعلق اے۔ میں وی اس علاقے دا ای رہن والا۔ ایہہ جدوں ریاست آباد ہوئی اے نا جی، بڑی اوکھی آباد ہوئی اے، بڑے مطلب دکھ بھوگے ساڈے وڈیاں نے، ہن آن کے اسیں کوئی سکھ پایا۔ اسیں اس پنڈ دے متعلق، اس علاقے دے متعلق تے اس ریاست جیہڑی ساڈی بہاولپور اے، ایہہ کدوں آباد ہوئی، کس طرح آباد ہوئی تے کیہڑیاں جرأتاں نال تے کیہڑیاں ہمتاں نال اسیں ایہنوں آباد کیتا۔ اسیں گل کراں گے اج اختر گرایا صاحب، جیہڑا یاراں دا یار اے، آسانیاں پیا ونڈدا ساڈے اس علاقے دے وچ، بڑے رفاہ عامہ دے کم وی، ورکر ٹائپ بندہ اے تے غریباں دا وی بڑا غمخوار اے۔ تے اج ایہناں نال گل کراں گے، سانوں ایہہ دسن گے کہ ریاست کدوں آباد ہوئے تے جدوں ایہہ ریاست تسیں آباد کیتی تے ایتھے کی کی فصلاں پہلے ہوندیاں سن تے ہن تسیں کس حالت چ ایتھے وسدے پئے او۔ ایہہ ذرا گرایا صاحب دسو ذرا۔ گھبرا نہ، میں کٹ لاں گا۔ وعلیکم السلام، کی حال اے چٹھہ صاحب، ٹھیک او؟ ٹھیک، اپنا سناؤ، خیر خیریت اے؟ ایتھے میرا خیال ساڈے جی دادا صاحبان آئے سن تے سن 1926 چ میرا خیال ریاست 27 چ آباد ہوندی۔ 27 چ آباد ہوندی اے۔ تے دادا جی توں بعد والد صاحب ہوراں نے زمیناں آباد کیتیاں نیں۔ جی۔ سانوں تے آباد کیتیاں کرائیاں لبھ گئیاں نیں۔ لبھ گئیاں۔ تے ماشاءاللہ ہن اسیں نرما تے کنک کاشت کرنے۔ پہلے کی فصل ہوندی سی آباد نویں؟ پہلے تے باجرا بوجرا تے ایویں دیاں چیزاں ہوندیاں سی۔ مونگ فلی ہوندی سی میرے خیال۔ مونگ فلی ہوندی سی۔ ہویا۔ ہاں جی۔ مونگ فلی ہوئی، ساڈی بڑی سواد ہوندی سی علاقے چ۔ ہاں، مونگ فلی تے ساڈے حاصل پور دا چھلکا بڑا مشہور اے۔ چھلکا واقعی۔ چھلکا جیہڑا واقعی سکول دا اے، بڑا مشہور اے۔ چھلکا بڑا مشہور اے۔ ہاں، چکیاں لگیاں نیں، بڑی خالص شے لبھدی اے۔ ویسے علاقہ ساڈا بڑا خالص اے، خالص لوک نیں ایتھے، بڑے چنگے چنگے لوک نیں، بڑے پیار کرن والے لوک نیں۔ تے گرایا صاحب، تسیں کتھوں پڑھے، کتھوں تعلیم حاصل کیتی تے فیر کس طرح تسیں باہر نکلن دا تہانوں شوق پیدا ہویا کہ دوستاں چ ملن دا؟ خاص طور تے ساڈے جمشید بھائی نیں، جنہاں نے اس علاقے دے وچ تعلیم دے متعلق، پڑھائی دے متعلق بہت ای کوششاں تے سٹرگل کیتی اور ایہہ پروموٹ کیتا اس علاقے وچ۔ جیہڑیاں سانوں بہاولپور سہولتاں نہیں سی ہیگیاں، سانوں لاہور سہولتاں نہیں سی ہیگیاں، ایہناں نے اس علاقے چ تعلیم نوں تے پڑھائی نوں بڑی فروغ دتا تے ایہناں کولوں ای ایسے بچے، سٹوڈنٹ جیہڑے تعلیم حاصل ایتھوں کر کے اوہ ڈاکٹر وی بنے، اوہ انجینئر وی بنے اور اوہ مطلب اپنا بہت وڈے عہدیاں تے جج وی بنے، وکیل وی بنے تے ایہناں نے بڑی خدمت کیتی اس علاقے چ، اس علاقے دی۔ اک بیک ورڈ علاقہ ساڈا چھوہنوالے دا۔ اسیں چاہواں گے وی ایہہ سانوں دسن گے مزید ایتھے تعلیم دی کس طرح مزید اسیں اگے جا سکنے آں، فروغ دے سکنے آں، ایہہ سانوں دسن گے جمشید صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اسیں اس ریاست دا تے ذکر چٹھہ صاحب نے وی بار بار اپنے پروگراماں چ کیتا اے، تے میں اس ریاست دے اپنے سب توں دور افتادہ علاقے دا ذکر کرنا، چھوناوالا، کہ ایتھے تے روڈ وی بہت دیر بعد آ کے بنے، بجلی دی سہولت، جیہڑی بنیادی سہولت اے، اوہ وی لوکاں نوں بہت دیر بعد ملی۔ تے میں 1985 چ میٹرک کیتا۔ میٹرک کرن توں بعد فیر کالج گئے، یونیورسٹی گئے، تے ایہہ دل کردا سی یونیورسٹیاں چ، کالجاں وچ جا کے کہ کتے ساڈے علاقے دے لوک وی تعلیم حاصل کرن، اوہناں نوں بنیادی سہولتاں ملن۔ تے ایہو ای سوچدیاں میں 1989 دے وچ صادق پبلک سکول دے ناں توں، اپنے والد صاحب دے ناں توں سکول جیہڑا سی اوہ شروع کیتا۔ تے تقریباً کوئی 36، 37 سال ہو گئے نیں تعلیم دے نال ہی وابستہ ہاں۔ تے خوشی ہوندی اے کہ جیہڑا اسیں اک دیوا بالیا سی، اوہتوں ہور بہت ساریاں روشنیاں تے بہت سارے دیوے بلے۔ چھونانوالے دے وچ اج سکول گنیے تے کم از کم کوئی 30، 35 سکول جیہڑے نیں اوہ چھونانوالے دے وچ بن گئے، کالج بن گئے، پرائیویٹ کالج بن گئے، گورنمنٹ the degree college بن گیا بچیاں دا، تے لوکاں نوں بڑی سہولت ہوئی۔ تے ایہہ کالج، ایہہ ادارے ویکھ کے بڑی خوشی ہوندی اے کہ ساڈا دور افتادہ پسماندہ جیہا علاقہ اے، جیہدے وچ ہن لوک ساڈے وسیب چوں ڈاکٹر وی نیں، اوہ آرمی دے وچ وی آفیسر نیں، وکیل نیں، ججز نیں، تے بہت ساریاں گورنمنٹ دیاں ایسیاں ملازمتاں نیں جنہاں دا اسیں خواب ہی ویکھدے ساں۔ اج ساڈے بچے اوہناں سیٹاں تے اپنی ملک دی خدمت کر رہے نیں۔ تے میں چٹھہ صاحب نوں وی ایہہ مبارکباد دیاں گا اس گل دی کہ اوہناں نے اپنے علاقے نوں دوسرے علاقیاں چ متعارف کراؤن واسطے جیہڑی ایفرٹ، کوشش کیتی اے، ایہنوں بڑا اپریشیٹ کرنے آں، بڑا سلاہنے آں کہ چلو ساڈے علاقے دا وی تعارف باہر جاوے۔ ہن تے ایتھے وی ترقی دے باب کھلدے نظر آؤندے نیں۔ فصلاں اس علاقے دیاں ہن دوسرے چنگے علاقیاں دے نال مقابلہ کردیاں نیں۔ لوکاں نوں شعور اے، اوہ اپنیاں فصلاں تے، فیر ڈیری فارمنگ دا بڑا اج کل رجحان اے ایتھے۔ لوک مجھاں گاواں دے فارم بنا کے ایتھے اپنی روزی نوں بہترین طریقے نال جیہڑا نا اوہ کر رہے نیں۔ تے اللہ دا لکھ شکر اے، بہت ساریاں سہولتاں ایتھے پہنچیاں نیں تے بہت ساریاں سہولتاں دا ہجے وی فقدان اے۔ جیویں جیویں وقت گزرے گا، اللہ پاک اپنی رحمت کرے تے علاقہ انشاءاللہ دن دن جو ہے وہ ترقی کرتا جائے گا۔ بہت شکریہ چٹھہ صاحب، اور اک دفعہ فیر میں تہانوں مبارکباد دیواں گا کہ تسیں اپنے چینل دے ذریعے ایہہ لوکاں نوں ایہہ دس رہے ہو ساڈے علاقے دیاں کی مشکلات نیں، اور خاص طور تے جس ساڈے علاقے جو جو کوئی ابھی ہجے وی کمیاں کوتاہیاں ہے نیں، میں چٹھہ صاحب نوں کہواں گا اوہ وی اجاگر کرن، تے تاکہ جیہڑے سسٹم چل رہے نیں، ہاسپٹل اے ساڈا، جس طرح ہاسپٹل حاصل پور کوئی بہت بڑا ہاسپٹل نہیں، بہت سارے مریض ساڈے بہاولپور وکٹوریہ ہسپتال جاندے جاندے راہ چ ہی دم توڑ جاندے نیں۔ تے اگر ایتھے کوئی ہسپتال اس ٹائپ the اچھا، جیہدے چ کوئی دو، تن، چار قسم دے ڈاکٹر سپیشلائز کیتے ہوئے ایتھے آن، ایتھے اس ہسپتال نوں جیہڑا اے اوہ تھوڑا جیہا ہور وڈا کیتا جاوے تے سانوں بہاولپور جیہڑا نا اوہ جان دی، ایہہ ساری معاملات دی پریشانی توں اسیں بچ سکنے آں۔ اس طرح فیر کیڈٹ کالج اے، بہت ساری انرجی اے ساڈے لوکاں چ، پوٹینشل اے، لیکن کوئی ایسا پلیٹ فارم نہیں جس چوں بچے نکھر سکن۔ تے اگر اس چینل دی وساطت نال حکامِ بالا اگر ایہہ گل سنن تے ساڈے علاقے نوں، حاصل پور نوں کیڈٹ کالج دے دتا جاوے، یونیورسٹی دا کوئی کیمپس بنا دتا جاوے، تے اسیں بہت سارے فاصلے توں ساڈی جیہڑی جان چھٹ جائے گی اور ساڈے غریب لوک جیہڑے نیں اوہ تھوڑے پیسیاں نال، تھوڑے خرچے نال اپنے بچیاں نوں پڑھا سکدے نیں۔ بہت شکریہ۔ اللہ چٹھہ صاحب تہانوں خوش رکھے۔ اللہ تعالیٰ پاکستان نوں ہمیشہ بری اکھ توں ویکھن والیاں توں محفوظ رکھے تے پاکستان جیہڑا اے اوہ ترقی کردا ہویا نظر آئے۔ بہت شکریہ۔ ایہہ جی ساڈے چھوٹے بھرا سن جمشید نعیم صاحب، جنہاں نے اس علاقے دے مسائل نوں اجاگر کیتا اور جیہڑے اعلیٰ قسم دے ادارے نیں، اوہناں تک گل پہنچاؤن دا وی کہیا کہ اوہ ایہہ سن کے تے سانوں جیہڑیاں ایہہ سہولتاں نیں اس علاقے چ دتیاں جان تے ساڈا ایہہ علاقہ بہت ترقی کر سکدا اے۔ تے میں ایہہ پچھاں گا جمشید نعیم صاحب کولوں کہ تسیں ایہہ دسو کہ پنجابی ساڈی ماں بولی زبان اے، اسیں ایہنوں آہستہ آہستہ بھلدے جا رہے آں۔ تے میں چاہندا کہ ایہدے متعلق سانوں کوئی دسیا جاوے کہ ایہہ سکولاں تے کالجاں وچ، ساڈے کلچر دے وچ ایہہ پنجابی دا اک سبجیکٹ ہونا چاہیدا اور سانوں ایہدے متعلق وی بچیاں نوں پڑھاؤنا چاہیدا اے۔ مادری زبان جیہڑی اے، اوہدے تے بہت سارے ترقی یافتہ ملک جیہڑے نیں، جس طرح چائنا اے، جاپان اے، ایہہ لوکاں نے مادری زبان دے وچ اینی ترقی کیتی۔ کہ جاپان تباہ ہو گیا سارا، جدوں امریکہ نے اوتھے کوئی ٹیسٹ کیتے اور جاپان نوں ایہہ کہیا گیا کہ تسی انگلش جیہڑی اوہ پڑھنا لکھنا شروع کر دیو تے تہانوں پوری، جو تسی تباہ و برباد ہوئے او، سارا پیسہ امریکہ دیوے گا۔ لیکن اوہناں نے ایہہ پیشکش قبول نہ کیتی، ٹھکرا دتی۔ اوہناں کہیا، اسی اپنی مادری زبان دے وچ ہی اپنی تعلیم نوں جاری رکھاں گے۔ تے ایہہ بڑا سوکھا ذریعہ تعلیم اے مادری زبان۔ تے بچہ اپنی ماں دی گود چوں جو لفظ سکھدا اے، جنی آسانی نال اوہناں نوں سمجھ سکدا اے۔ اک بچے نوں کہو نا جی مارننگ واک تے مضمون لکھو، اوہ انگلش دے لفظ لبھے گا، اوہدی گرامر ٹھیک کرے گا، اوہدی ترتیب بنائے گا۔ اوہدی بجائے اگر اوہنوں کہیا جاوے بھئی صبح دی سیر کیویں کردے ہو تسی، تے اوہ دسے گا کہ میرا پنڈ فلاں اے، میں صبح اٹھنا واں، میں جناب ایتھے فلانے جانا، فصلاں نوں ویکھنا واں، فصلاں دی سرسبز نوں ویکھنا، تے بڑا سہانا موسم ہوندا اے۔ اوہ اپنے ہی زبان دے وچ اوہنوں جنا بہتر انداز نال پیش کر سکدا، کسے ہور زبان چ اوہنوں استعمال کر کے اوہ پیش نہیں کر سکدا۔ اس واسطے بہت ساری تحقیقات جیہڑیاں نیں، جیہڑیاں انگلش چ اسی لوک سمجھ نہیں سکدے، اوہناں نوں اگر ساڈی مادری زبان دے وچ لے آندا جاوے تے ان شاء اللہ تعالیٰ ایہہ تعلیم ہور سوکھی ہو جاوے اور لوک جیہڑے نیں اوہ مختلف جیہڑیاں ریسرچ ہو رہیاں نیں اوہناں دے وچ حصہ وی پاؤن تے بہت سارے نوبل انعام وی ان شاء اللہ تعالیٰ جتن۔ میں تے حکومت وقت نوں ایہہ کہواں گا کہ جس طرح صوبہ سندھ اے، سندھی پڑھائی جاوے، صوبہ پنجاب اے، اوہدے وچ پنجابی پڑھائی جاوے، تاکہ اپنی مادری زبان دے وچ ہر بندے کول اینا ذخیرہ الفاظ موجود ہوندا اے کہ اوہ اپنا مافی الضمیر، اپنا مدعا بیان کر سکدا اے۔ تے ایہہ اگر ایسا ہو جائے، ایہدے واسطے بہت ساریاں کوششاں وی ہوئیاں، لیکن آخر تے ایہہ فیر جیہڑا مافیا اے، جیہڑا 2-3% صرف ساڈے تے حکومتاں کرن واسطے آؤندا اے نا، اوہ ایہہ نظام نوں آؤن نہیں دیندا۔ تے اگر کوئی حکومت اس بارے سوچے تے ان شاء اللہ تعلیم دے وچ بہت سارا ہور وی وادھا ہو سکدا اے۔ جی جمشید صاحب، اسی پنجابی نوں جنا ساڈی حد تک، جنا ساڈی پیڑھی تک ہے چلدا رہیا، اسی چلاؤندے رہے، بڑے اوکھیاں ہو گئے۔ اگوں نویں پود آ گئی، موبائلاں سسٹم آ گیا، انگلش میڈیم سکول آ گئے تے پنجابی لوک جیہڑے سی اوہ بولنوں ہٹ گئے، کوئی بھل ہی گئے۔ نیانے ساڈے تے اگانہہ بھل ہی گئے نیں پنجابی، اوہ تے وچارے بول نہیں سکدے نا۔ کوئی ادھی انگلش بولدے نیں، ادھی پنجابی، ادھی اردو، ادھی کوئی لفظ۔ تے سانوں چاہیدا اس پنجابی نوں پروموٹ کرنا چاہیدا۔ ساڈی ماں دی زبان اے، ماں بولی ساڈی زبان ہیگی، ایہنوں سانوں بولنا چاہیدا، ایہنوں نہیں بھلنا چاہیدا۔ ساڈی ایہو پہچان اے، کیونکہ ایہہ جیہڑا اتاڑ دا علاقہ نا ساڈا، جیہڑا ساڈے مہاجر لوکاں نے 1927 دے وچ آباد کیتا نا آن کے، ٹوٹلی پنجابی لوک ایتھے آئے نیں۔ خواہ اوہ جٹ نیں، خواہ اوہ ارائیں نیں، خواہ کسے ہور قوم دے نیں، ٹوٹلی پنجابی ایتھے آئے نیں۔ لیکن میں ایہہ حیران رہیا، اس لوکل علاقے دے وچ جیہڑے لوکل لوک سن، ریاستی لوک جیہنوں کہندے آں، اوہناں نے اپنی زبان نہیں چھڈی۔ اوہ ساڈے نال بہن گے تے اپنی ریاستی زبان چ گل کرن گے۔ لیکن اسی جیہڑے نا، اسی جدوں ریاستی جاندے آں، اسی ریاستی بولن لگ پیندے آں۔ جدوں اسی اردو سپیکر نال جاندے آں، اسی اردو بولن لگ پیندے آں۔ جدوں اسی کسے انگلش بولن والا بندہ لبھدا تے اسی انگلش بولنی شروع کردے آں۔ سانوں پنجابی نہیں بھلنی چاہیدی۔ جس طرح چڑھدے پنجاب دے لوک نیں، ساڈے سکھ بھرا، اوہ جیہڑے ملک چ وی گئے نا گورایا صاحب، اوہناں نے پنجابی بولی اے۔ اگلا انگلش بولدا رہوے۔ کئی میں انٹرویو ویکھے نیں کئیاں سکھاں دے، بلکہ منڈے ساڈے دوست باہر ہوندے، اوہ کہندے، یار میں حیران آں ایہناں سکھاں بھراواں توں جنہاں نے ایتھے اسی اردو چ گل کیتی آ، اوہناں پنجابی جواب دتا اے۔ اصل ساڈے لہندے پنجاب دے وچ کمی ہے پنجابی دی، لیکن پیور پنجابی، اوہ وی ساڈا پنجاب دا حصہ ٹٹ کے گیا نا اودھر، لیکن لوک اوہ پیور پنجابی بولدے نیں۔ اوہناں دی تسی زبان ویکھ لو، کڈی سوہنی سوہنی زبان، کڈے ٹھیٹھ لفظ بولدے نیں۔ تے گورایا صاحب، میں ہن تہانوں تھوڑی جیہی اک ہور تکلیف دیاں گا کہ تہاڈے اس علاقے دے، اس چک دے وچ کیہڑی کیہڑی قوماں ایتھے وسدیاں تے جٹ نیں، ارائیں نیں، جیہڑے وی آ، ذرا مہربانی کر کے ذرا دسو ذرا۔ ساڈے جناب ایتھے جٹ وی نیں، ارائیں وی ہے نیں گھر۔ جٹ کیہڑے کیہڑے نیں؟ جٹ گورائے نیں، بھلر نیں، باجوے نیں، سندھو نیں، کالو نیں۔ اکثریت جیہڑی۔ ارائیں وی ہے نیں؟ ارائیں وی ہے نیں، ہاں جی، ارائیں دا گھر دسیا میں پہلے، ہے نیں۔ ہاں، پہلے دسنا چاہیدا سانوں، جمشید صاحب ساڈے بھرا بیٹھے ارائیں۔ لیکن میں لیکن ساڈے کوئی نا فرق کوئی نہیں، نہ جٹ چ نہ ارائیاں چ، سارے الحمدللہ بڑا سلوک والا چک اے۔ ساریاں برادریاں آپس مل جل کے رہندیاں نیں۔ کوئی پیار محبت ہے۔ بالکل پیار محبت ہے، کوئی کسے نال اختلاف نہیں ساڈے پنڈ چ۔ ہاں جی۔ سوال ہی پیدا نہیں ہوندا۔ نہیں، سوال ہی نہیں پیدا ہوندا۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ تسی بڑی زندگی گزاری۔ میں اک ہور گل وی کراں گا کہ پاکستان دیاں ساریاں زباناں ہی بہت مٹھیاں تے بہت پیاریاں نیں۔ سرائیکی زبان ہو گئی، سندھی ہو گئی، بلوچی ہو گئی، پنجابی ہو گئی۔ سانوں ایہہ تفرقہ وی نہیں کرنا چاہیدا۔ بالکل جس طرح تسی دیکھیا ہے، چڑیاں، کاں، طوطے، کبوتر، ہر کوئی اپنی زبان بولدا۔ کدی ایہناں چ لڑائی ویکھی اج تک کہ کاں آکھے بھئی چڑی نوں بھئی توں میرے طرح کیوں نہیں بولدی بھئی، تے چڑی آکھے طوطے نوں بھئی توں میرے طرح کیوں نہیں بولدی؟ ایہہ فطری اک سسٹم ہے۔ تہانوں جا کے پورے پاکستان چ اگر اپنی اپنی مادری زبان تسی بولدے ہو، ایہہ دسن دی لوڑ نہیں لاہور جا کے کہ اسی بہاولپوروں آئے ہاں یا سیالکوٹ جا کے بھئی اسی جناب بہاولپور توں آئے ہاں، بلکہ علاقے دی پہچان اگر کوئی بندہ رکھدا تے تہانوں بولدے نوں ویکھ کے اوہ دسے گا جناب بھئی تسی بہاولپور توں آئے ہو، تسی جناب کیہڑے علاقے توں آئے ہو۔ ایہہ تے ساڈی نمائندگی کردیاں ساڈیاں زباناں جیہڑیاں نیں، ایہہ ساریاں زباناں ساڈی پہچان نیں، ساڈی شان نیں، ساڈی عزت نیں۔ تے سانوں بالکل کوئی عار نہیں ہونی چاہیدی، اسی بے عزتی محسوس کریے بھئی کوئی اردو سپیکنگ ہے تے اوتھے اسی پنجابی نہ بولیے، کوئی ساڈا سٹیٹس چ فرق نہیں پئے گا، بلکہ ایہہ تے ساڈا خون سانوں ساڈا مطالبہ کردا ہے ساڈے نال کہ تسی اپنے خون نال وفا ایویں کرنی ہے کہ تسی اپنی بولی جیہڑی ہے اوہنوں بالکل ڈٹ کے گج وج کے بولو۔ ایہدے چ تہاڈی شان ہے، ایہدے چ تہاڈی عزت ہے۔ بہت شکریہ جی۔ چٹھہ صاحب نے گل کیتی سلوک دی۔ ساڈا سارا چک ہی جٹاں دا، لیکن ساڈا کونسلر جیہڑا ارائیاں دا۔ ایہہ ساڈے سلوک دی نشانی ہے۔ اک گھر ارائیاں دا، سارا چک جٹاں دا، لیکن ساڈا کونسلر جیہڑا ارائیں۔ ایہہ تسی بڑی سوہنی گل کیتی، گل میں وی کرنی سی، میں بھل گیا۔ جیہڑا ساڈا بھرا جمشید نعیم قمر صاحب ساڈے ہے نیں، ایہناں نے، میں ویکھیا ایہدی بہت تعلق تے گوڑھا جیہڑی ہے نا، تے سانجھاں جیہڑیاں دوستی تے تعلق واسطہ اوہ جٹاں نال ہی زیادہ ہے۔ لیکن ایہناں نے کدی وی اسی لفظ مونہہ سنیا ہی نہیں ہیگا نا کہ آہ جٹ آ تے ارائیں آ۔ ایہناں نے انج محسوس ہون دتا بھئی سارے بھرا آں، پنجابی بھرا آں، اکٹھے آں، مسلمان بھرا آں، اکو ہی قوم ساڈی۔ اور اسی جیہڑے چک چ لوک بیٹھے ہوندے، اک قبیلے دی شکل چ بیٹھے ہوندے آں۔ اکو قبیلہ ہوندا، اوہ بھاویں کسے قوم نال تعلق رکھدا ہووے۔ دکھ سکھ ویلے اسی سارے اک دوجے نال اکٹھے ہوندے آں تے ایہناں دے کم آؤندے اک دوسرے دے، اور سانوں آؤنا وی چاہیدا ہے۔ میں بڑا مشکور ہاں گرایا صاحب تہاڈا، اختر گرایا صاحب، سانوں ٹائم دتا۔ اج ایہناں کوئی مصروفیت تے کتے جانا سی، تے ساڈی وجہ توں رکے۔ میں بہت ایہناں دا شکریہ ادا کرنا۔ تے گرایا صاحب، اللہ تہانوں خوش رکھے، اللہ تہانوں آباد رکھے، اللہ تہانوں شاد رکھے، اللہ تہاڈے تے آسانیاں پیدا کرے تے اللہ تہاڈے کاروبار چ برکت پاوے۔ ایہہ جیہڑا بوہڑ ہے تہاڈا، آہ بہت پرانا بوہڑ میں ویکھن ڈیا تے مینوں شک پیندی ہے کوئی وڈیاں نے پہلے لایا۔ ایہہ میرا سامنے جیہڑا بوہڑ لگا نا، مینوں لگدی ایہہ پرانے ڈیرے دی نشانی ہے۔ آہ سامنے بوہڑ جے کہ ایتھے کوئی ڈیرا اج دا نہیں گا، ایہہ بہت ہی پرانا ڈیرا ہے۔ ایہنوں 35-40 سال لگدے مینوں اس درخت نوں، جیہڑیاں جڑاں نال ایہدیاں پھٹیاں پئیاں نا ہور۔ جس طرح بزرگاں دے کئیاں سراں تے وال نہیں ہوندے تے بڑھاپے جا کے وال اوکھل ہوندے نیں، ایہہ مینوں اوہ شکل نظر آ رہی ہے کہ دوبارہ دوبارہ ایہناں جڑاں پھٹن ڈئیاں۔ تے ایہہ ماشاءاللہ ڈیرا سارا وکھاؤ، جٹ نے بڑا سوہنا ڈیرا بنایا۔ رات دن مہماناں دی ایتھے بھرمار ہوندی ہے، دوست آؤندے آ، سجن آؤندے آ، تے بڑے ہی خوش اخلاق نال پیاریاں دے اگے، دوستاں اگے باہواں کھلار کے کھلوتا ہوندا ہے، اڈیکدا ہوندا ہے کہ میرے سجن بیلی آؤن۔ مہمان نواز بہت وڈا ہے ساڈے علاقے چ تے خرچ خواہ بندہ ہے۔ اللہ تعالیٰ ایہنوں ہور ایہدی کمائی چ برکت پاوے، ایہدے کاروبار چ برکت پاوے تے ایہنوں خوش رکھے۔ ایہدے نال ہی میں اجازت چاہواں گا۔ اللہ حافظ۔